مدینے دے گورنر دی طرف نے خط لکھے نا اے سونے حسین نو مجبور کیتا جاوے میرے ہاتھ تے بیعت کر لوے مینوں امیر مان لوے مینوں سردار مان لوے مینوں انج لگدا ہے میرا حسین آکھدا ہے اسی تے آپ اسی سردار اور اس ویلے میرے تو وڈا اس ویلے باز عظمت دے اندر شان دے اندر مقام دے اندر میرے حسین تو وڈا ہور کوئی نہ اس واسطے اسی ایو جے فاسق تے فاجر دے ہاتھ دے اندر ہاتھ نہیں دے سکدا جدو حالات دیکھے میرے امام حسین نے آ گئے سونے حسین سونے نانے دے روزے تے حاضری ہو گئی ہے جس ویلے دیکھے حالات مجبور کر رہے ہیں اتنے رہنا بڑا مشکل ہو گئی ہے میرے دوستو آج ساری دنیا دی تمنا ہوندی ہے سونے محبوب دے روزے پہ جائیے اس ویلے میرے حسین دے قلب دے تھر تے کے گزری ہوئے گی جس ویلے میرا سونا حسین سناب اس روزے نو چھوڑ کے جا رہی ہے جتھے میرا حسین پلیا جتھے میرا حسین گھومیا جتھے میرا حسین کھیڈیا جتھے میرا حسین گلیاں دے اندر چل گئے جتھے نانا محمد چوک ہے جتھے نانا محمد چمدا ہے جتھے نانا محمد کٹیاں تے اٹھا کے جناب گلیاں دے اندر پھرندے اج حسین چھڈن لگ گئے اس روزے دی طرف نانے نو خطاب کر کے آکھدے شاہ عرض کیتی نانا جی ہے مکے وال تیاری اسلام تے آج نہ آمن دے سادات دی ہے ذمہ باری او میں بن اسلام دا علم بنے سا پئی بیک سی خلقت ساری اسلام دا شاہ بن انہا بدار رسی رسم حسین دی جاری میرا حسین اکھاں دے وچوں ہنجو تے آخر ضرور ہون گیا کون جدائی برداشت کرتا سونے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم روزے نو چھڑنا میرا حسین اکھیاں نو خطاب کر دے آدھے او اکھیوں رج رجی ویکھ لو تسی سفر چ سکھ دیا راسو اس شوق دے نال تکے سو انہیں رب تو رتبے پاسو تانوں قدر معلوم ہوسی اس ویلے جدو چھوڑ مدینہ جاسو تقدیر خدا دی غالب ہر تے ود آسو یا نا آسو میرے دوستو جس ویلے مدینہ منورہ چھڑیا مکہ مکرمہ دے اندر آئے صحابہ دن حسین انہوں نو جان دائیں اے او جناب لوگ نے جنہ تیرے ابا علی نو بھی معاف نہیں کیتا اے او لوگ نے جنہ تیرے بھرا حسن نو بھی معاف نہیں کیتا تسی ہجے رہن دیو تسی نہ جاؤ کیوں اس واسطے حسین تو ایو جے جس ویلے نانے محمد دی یاد ستاوے اسی تینوں وینے ساڑیاں یاداں پوریا میرا حسین آدھا نہیں ہے خط ویکھو تفصیل دے اندر میں نہیں جانا چاہتا صحابہ دے مشورے دے نال امام مسلم بن عقیل نو بھیجیا گیا کوفہ دے اندر 18,000 بندیاں نے آپ دی بیعت کیتی ہے جس ویلے یزید نو پتہ چلیا ابن زیاد نو انہیں بھیج دیتا ہے اتھو دا گورنر معزول کر کے ابن زیاد جس ویلے آ جائے لوگاں نو پتہ چلے اس سارے دے اندر جڑے پہلے نعرے لا رہے اسی حسین دے عاشقاں اسی آل بیت دے عاشقاں جس ویلے ابن زیاد آئے ان سارے نے چھڑ دیتا ہے میرا امام مسلم بن عقیل جے دے نال 18,000 بندے کھلوتے ہو رات گزرن دی دیرے اس مسافر نوڑ پناہ بھی کوئی نہیں دیندہ آدھے نوڑ سانو اپنی جان دیئے اسی تو آدھے نال توڑا نہیں جان دے اسی تے آدھے نال نہیں آپ ہے آخر میرے دوستو سفر دی حالت دی اندر اس مظلوم اس خاندان رسول دا چشم و چراغ گلستان دا اس پھول جنو امام مسلم بن نکیلہ دینا جس ویلے گرفتار کیتا گیا ہے ابن زیاد دے سامنے آیا ہے میں انہوں انج لگتا ہے اتھے تے اللہ دے ولی آکھدے نے شالا کوئی مسافر نہ ہوئے شالا کوئی مسافر نہ ہوئے اتے ککھ جنانو بھارے
میری حاضری دے اللہ دے ولی آخرے نو تاڑی ماری اڈائی نہ باہو اسی آپ اڈنے ہارے آؤ میرے دوستوں میں گل چھڑ دیتی ہے خراج تحسین پیش کرنا میں اپنے پیر حسین نو میں اپنے امام حسین نو کہ کربلا وچ حسین آیا کربلا وچ حسین آیا کربلا وچ حسین آیا دین میں رنگے لاوڑی او پیارا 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 بی بی زہرا دا چین آیا بی بی زہرا دا چین آیا کون میرا حسین ہے او جس دا مجمع لال علی دا چم کے رسول نچایا او جس دا مجمع لال علی دا چم کے رسول نچایا آپ اذان سنائی نبی نے آپ اذان سنائی نبی نے نالے پانا لواب چسایا او اے جی لال کوئی اے جی لال کوئی تو لے آ جس سے اتنا ہے زین آیا کربلا وچ حسین آیا بس آخری جملے تو گفتگو ختم او لوگوں میرا حسین کون ہے حسین جنت دا بادشاہ ہے حسین آل رسول لکھ لے دل دی تختی دے تختہ اتے حسین دا کوئی اصول لکھ لے حسین زینب دا دیاف دا تارا حسین بائی حسن دا پیارا حسین حیدر دے دل دا ٹکڑا حسین زہرا دا پھول لکھ لے کون حسین زمین بدلے زمانہ بدلے ساکی بدلے میخانہ بدلے مگر نہ بدلے حسین حق و وفا دا پڑھ کے اصول لکھ لے کون حسین حسین لڑدائے سمر دنالے حسین دسدائے عمر دنالے سبحان اللہ حسین لڑدائے سمر دنالے حسین لڑدائے سمر دنالے حسین دسدائے عمر دنالے حسین دسدائے عمر دنالے حسین ظالم تو ڈر نہیں سکتا اے حق نو کر کے قبول لکھ لے حسین عابد حسین ساجد حسین عامل حسین کامل حسین جگرے بطول لکھ لے حسین صابر حسین شاکر حسین کاری ہے کربلا دا حسین لئی تو نماز اندر نبی دے سجدے نطول لکھ لے حسین لئی تو نماز اندر نبی دے سجدے نطول لکھ لے میرا کون حسین ہے عمر سے چل عمیر تک بشر سے چل بشیر تک عمر سے چل عمیر تک بشر سے چل بشیر تک بڑے بڑے یہ کہہ گئے بہت بڑا حسین ہے بڑے بڑے یہ کہہ گئے بہت بڑا حسین ہے عجب لڑی حسین نے جنگ بھی یزید سے عجب لڑی جنگ بھی حسین نے یزید سے وہ اس سے بڑی جیت کیا یزید تھا حسین ہے یزید تھا حسین ہے اللہ رب العزت ذات جڑے الفاظ کن قبول فرمائے